دار نہیں جواب کوئی سونا پڑھ کے لا جواب آیا سونا جمال کمال والا ایک ایک لفظ پہ غور کرنا سونا جمال تے کمال والا لے کے خوبیاں بے حساب پہ آیا بڑا خوش نصیب ہے او بندہ جنوں نبی کریم دا خواب پہ آیا ازہر زمین نو پاگ لگ گیا جدوں سونا پیغمبر انقلاب پہ آیا ازہر اس زمین نو پاگ لگ گیا جدوں سونا پیغمبر انقلاب پہ آیا چن جدوں بھی چمکتا ہے فلک اتے چن جدوں بھی چمکتا ہے فلک اتے مینوں لگتا ہے نبی دی تلی ورگا چن جدوں بھی چمکتا ہے فلک اتے مینوں لگتا ہے نبی دی تلی ورگا او دے شہر دا مبارک ہر پتھر او دے شہر دا مبارک ہر پتھر مینوں لگتا سونے دی ڈلی ورگا او دا ہر ایک یار مینوں انج لگے ابو بکر نو ویکھ لو عمر نو ویکھ لو عثمان تے طلحہ نو ویکھ لو 1.5 لاکھ صحابہ دے سارے جناب اپنے اپنے ستارے چمکدے نے او دا ہر ایک یار مینوں انج لگے او جویں پھل گلاب تے کلی ورگا ایسے سارے لوگوں جہاں دے اندر ایسے سارے جہاں دے اندر کوئی سونا نہیں میرے نبی ورگا